میرا بھائی مولا کریم میرا بھائی ہو اس طرح سے ایمان نال ایک رل دی ہوئی مخلوق دے اندر صحیح فرمیسی میرا رسول آؤ حوض کوثر تے آؤ لوگ ترسے کھڑن تھے کتا آؤ حوض کوثر تے آؤ لوگ ترسے کھڑن میں تائیں کو لو پوچھدا ہوئے کاکا یہ دیکھ کتنا نصیب والا ہو سی کہ جندے ہاتھ دے اتے آمنہ دا لال گلاس پانی دا بھرتے رکھ سے سونے تے چاندی دا حوض کوثر دا وہ جرا پانی ماکھی شہد کو لو زیادہ مٹھا دودھ کو لو زیادہ چٹا آمنہ دا لال دیندہ پہ اور فرمے دل کہ عزیزو من یشرب لم یزمع ابداً حتی یدخل الجنہ میرے آقا فرمے دن آج ہی حالت دے اندر میں محمد کریم تو جائیں ایک گلاس پانی دا گھنتے پی گی تھا چھوڑو پی گی دوس یہ 5000 سال دے دین دے اندر اکول پیاس نہیں لگنی جب تک جنت دا داخلہ نہ مل سکے میرے بھائیو